مڑ واقعی چنگا۔ جی السلام علیکم دوستو، welcome to our YouTube channel Punjabi شوق۔ تے دوستو، حاضر آں اج امین پور منڈی دے وچ، ٹھیک اے۔ 10 تریک نوں منڈی لگدی اے جی امین پور شہر دے وچ۔ فون سن تے امن کہندا ہویا، ٹھیک اے۔ تے ایہہ جی گھوڑا چیک کرو تسیں۔ اسیں ہن تاں انشاءاللہ تعالیٰ تہانوں نال گھوڑیاں دا وی شوق کرایا کراں گے، نال تہانوں ویڈیو شیڈیو چیک کرایا کراں گے امین پور منڈی دے وچ سواری والا۔ بابے، کیہڑی شے تے لگا ہویا؟ ہاں جی؟ ایہہ ٹورا ٹردا۔ اچھا، ٹورا ٹردا، ٹورا ٹردا، ٹھیک اے یار۔ اوہنوں کہہ بعد چ کر لاں گے گل۔ بعد چ کردے آں بھائی۔ ٹورا ٹردا۔ تے کنی عمر ہو گئی ایہدی؟ ایہہ ہے 2 سال۔ 2 سال دا۔ تم کیہڑی جگہ آئے آ؟ اسیں کمالیے توں۔ کمالیے توں۔ نمبر دسیو اپنا۔ 0343۔ 343۔ 0343 5993۔ 5993۔ 584۔ 584۔ کنے پیسے منگدے نیں؟ اسیں ایہدا 2.5 لکھ منگدے آں۔ 2.5 لکھ روپے منگدے آ۔ توڑو ہاں ماڑا جیہا پرے نوں۔ آہ چیک کرو جی، 2 سال عمر تے ٹورے دا گجھیا جی کافی دا لگا ہویا، ٹھیک اے۔ سوہنا ماشاءاللہ جانور آ۔ ایہدا منگیا جی ایہناں نے 2.5 لکھ روپیہ۔ بابے، کنی کو پیار محبت کرو گے کوئی؟ کوئی ہو جاسی۔ ہاں جی؟ 2.20 تک ویچ دیاں۔ 2.20 تک کہندے دے دیاں گے۔ سوہنا آ، ٹھیک اے۔ وپار کردے آ کہ ویسے گھر رکھیا؟ ویسے گھر۔ گھر رکھیا سیگا۔ نمبر جائی جانا تہانوں دس دتا جے۔ ماشاءاللہ سوہنا جانور آ، جیہڑا کسے دوست ویر دی سمجھ آؤندا ہووے رابطہ کر لوے۔ کیہڑا منڈی سارے وک جاندے آ۔ پیر اڑا رہیا، لگدا کھری نہیں ٹھیک لگی ایہدی۔ ماشاءاللہ جانور اچھا وا۔ گرمی دے نال ویکھو سانوں وی پسینہ آیا تے پسینہ گھوڑے نوں وی آیا ہویا۔ کمالیے توں ظاہری گل آ ترے نیں۔ تے چلو نیکسٹ چلدے آں جی بابا جی۔ اوہ اودھر دیکھ لے، ریڈ ہے جی۔ ایدھر بلیک وی۔ Lumpy skin. اوہ تھپڑ نکلے گائیاں نوں۔ گائیاں وی وکدیاں ایتھے یار۔ آ جا۔ ایہہ وی وچھیری اے۔ ایہہ اوہناں نالوں تھوڑی وڈی لگدی اے۔ ایہہ سوئی ہوئی گھوڑی جا رہی اے جی۔ ایداں دا جانور لینا چاہیدا جیہدی تسلی ہووے۔ تے باقی جیہڑا دیکھیا سویا ہویا۔ امن بیٹا، ماں باپ کے اکلوتے بچے ہو، ذرا نہر ہے ادھر سائیڈ پہ، بچ کے ذرا ادھر ہو کے سائیڈ پہ۔ ہاں جی، ایہہ وچھیری اے۔ پالیں پچھدے آں ایہدی عمر کنی اے۔ ٹھیک اے، بچہ لین دا تے ایہہ فائدہ ہوندا نا۔ اوہ ویکھیں لاتی نہ کرے، مار دے۔ بابا، کنے پیسے منگدے آ؟ 1.5 لکھ۔ 1.5 لکھ روپیہ منگ رہے نیں جی ایہدا۔ عمر کنی ہو گئی ایہدی؟ 7 مہینے۔ 7 مہینے۔ نمبر دسیو اپنا۔ 0346 40 70 159۔ 346 40 70 159۔ 70 159۔ کنی عمر دسی ایہدی؟ 7 مہینے۔ 7 مہینے۔ ٹھیک آ، ہن کھاندی پیندی ہونی اے جی۔ میں پیسے کنے منگے بھائی نے؟ 1.5 لکھ روپے۔ 1.5 لکھ۔ 1.5 لکھ روپے۔ اودھر سفید وی ہے۔ گرمی وی بڑی اے۔ آ سفید وی دیکھ۔ ایہہ وی بابا تہاڈی اے؟ وچھیرا، وچھیری اے؟ ایہہ وی وچھیری اے۔ تہاڈی اے؟ سوہنی ماشاءاللہ وی۔ بلا بابا ایہدے مالک نوں۔ دوویں وچھیریاں نیں، بچے۔ بھائی، آہ وائٹ کنے دی اے؟ چل بھائی نوں پچھ لینے آں، ویڈیو تے بنا لئیے۔ ایہہ جی دونوں وچھیریاں نیں، تقریباً ہم عمر لگ رہی نیں۔ بھائی، تہاڈا مال؟ ٹھیک اے، دونوں وچھیریاں تے لگ بھگ تقریباً سیم عمر دیاں لگ رہیاں جے۔ جیہڑے کوئی دوست چاہندے ہون کہ اسیں بچہ پال کے اپنا شوق کریے، تے اوہناں واسطے تے بڑی اچھی چیز اے، یقین کرو۔ انشاءاللہ اسیں وی اس عمر دے بچہ لواں گے جیہڑا پال کے تے فیر مزہ وی آئے گا نا۔ کنے، تہاڈیاں نیں؟ جی ہاں۔ کنے پیسے منگدے ایہناں دے؟ وچھیری دا؟ ہاں۔ 6.5 لکھ۔ 6.5 لکھ۔ عمر کنی ہو گئی ایہدی؟ عمر 4 مہینے۔ 4 مہینے دی۔ تے رتی جیہڑی اے؟ ایہدا 2.5 لکھ۔ ایہدا 2.5 لکھ روپیہ۔ نمبر دسیں بابا اپنا ذرا۔ 0344۔ 0344۔ 07۔ 07۔ 09۔ 09۔ 487۔ 487۔ کیہڑی جگہ آئے تسیں؟ جھنگ، تھانہ موچی والا۔ تھانہ موچی والا۔ وپار کردے پکا؟ جی ہاں۔ ایہہ دوستو، رابطہ کر لیو، ٹھیک اے، ایہناں نال، جس دوست ویر نوں وی پسند آوے، ٹھیک اے۔ سوہنے نیں ماشاءاللہ، دونوں وچھیریاں نیں۔ عین مونہہ کریں ماڑا جیہا ذرا۔ ایہہ ضروری نہیں ہوندا کہ جیہڑا مال منڈی جانا تے اوہ منڈی جا کے وک جانا۔ تسیں فون تے رابطہ کرو۔ اس توں علاوہ وی تہانوں واٹس ایپ تے ڈیٹیل دے کے کوئی ہور جانور وی لبھ سکدے نیں، کیونکہ جیہڑا بندہ پکا وپار کردا، ظاہری گل آ، اوہدے کول اس توں علاوہ وی چیزاں موجود ہون گیاں، اوہ تہانوں جناب تہاڈی فرمائش دے مطابق لبھ کے دین گے۔ ٹھیک اے جی، ایہہ جی اج تاریخ اے، 10 تاریخ اے، ایہہ مہینہ جی اج اٹھواں۔ امین پور منگلا، ایہدا مونہہ ایدھر نوں کریں ذرا، ایہہ تھوڑا پچھے ہو۔ تے ایہہ دو وچھیریاں نیں، دوویں تقریباً برابر عمر دیاں نیں۔ ایہدا 2.5 لکھ منگیا کنا؟ ایہدا 2.5 لکھ روپیہ منگیا جی ایہناں دا۔ تے جیہڑی چٹی اے، جیہنوں کہ لوک نکر، ایہہ 5 مہینے دی، جیہنوں لوک نکر ایہنوں زیادہ پسند کردے آ، تے اس کر کے اوہدا ریٹ جیہڑا تھوڑا زیادہ ہوندا تے اوہدی خوبصورتی دا وی فرق ہوندا۔ بہرحال، جیہڑا شوقین بندہ، اوہ اچھی چیز، اچھی بلڈ لائن دیکھدا اور رنگ نہیں دیکھدا۔ بلڈ لائن دیکھدا کہ کیہڑی چیز جیہڑی اچھی رہے گی۔ بھائی نال رابطہ کر لیو، موبائل نمبر تہانوں میں دس دتا جے۔ چلدے آں اگلی طرف، کوشش کردے آں کہ ذرا ایہہ ویڈیو اک ادھے کوئی ہور بچے تے بنائیے۔ بچہ سانوں ہور کوئی نظر نہیں آ رہیا۔ ایہہ گھوڑی چیک کرو تسی، ایہدی بنانی دس۔ آہ چیک کرو۔ کنے پیسے منگے ایہناں نے؟ 1.5 لکھ روپیہ۔ عمر کنی اے ایہدی؟ 4 سال۔ 4 سال۔ نمبر دسیں اپنا۔ 0301۔ 0301۔ 3061361۔ 30؟ 3061368۔ 3061368۔ کیہڑی جگہ اے تسی؟ ننکانے۔ ہاں جی؟ ننکانے۔ ننکانے۔ ایہہ ننکانہ صاحب توں آئے نیں جناب، شاہ کوٹ توں نال والے۔ تے 1.5 سال دی عمر دسی ایہناں نے۔ احمد، دوسری طرح بنا ویڈیو۔ ایداں؟ ہاں۔ ایہہ چیک کرو۔ آہ جی چیک کرا رہے نیں۔ چال باز۔ چال باز ہے اور ستھری چلدی ہے، سادی گھوڑی ہے، جوان ہے، ماشاءاللہ جی۔ چیک کر لو۔ ماشاءاللہ جی، ایہدا ریٹ وغیرہ لیندے آں ایہناں کول۔ اب آؤ، ایہہ تھوڑی سائیڈ تے۔ صاحب، ایہدا ریٹ کی کر رہے ہو؟ چنگی تکڑی گھوڑی۔ ایہدا مل کی کر رہے ہو؟ 6.5 کرے۔ 6.5 لکھ روپیہ۔ 6.5 لکھ۔ گجر دیونی کتنے دی ہے؟ جے کوئی آ گیا، پیار محبت۔ لو جی، 6.5 لکھ روپے دی ڈیمانڈ ہے اور سیریس جیہڑا خریدار ہوئے گا، اوہدے واسطے ڈسکاؤنٹ ہے، چسکے والے واسطے تے ریٹ ہور ودھ جائے گا۔ ایہدا قد کی ہے؟ اوہ دیکھیں۔ بابا، نمبر دسیں اپنا ذرا۔ 0348۔ 0348۔ 97000۔ 97000۔ 95۔ 95۔ واٹس ایپ نمبر وی ایہی ہے؟ جی۔ 6.5 لکھ منگیا؟ ہاں جی۔ عمر کنی دسی ایہدی؟ عمر 4 سال۔ 4 سال۔ خالی ہے؟ ہاں جی، خالی۔ خالی ہے جی، بھائی نال رابطہ کر لیو۔ جانور سوہنا سی، اسی لائیو دیکھیا ماشاءاللہ۔ تے اور دوسری گل ایہہ ہے کہ صحت مند وی سیگا، جیہڑی مین چیز ضروری ہوندی جانور دا صحت مند ہونا ضروری۔ 0300 کنا دسیا جی؟ 48۔ ہاں جی، 97095۔ 97095۔ نام کی بھائی دا؟ عامر گجر۔ عامر گجر۔ عامر بھائی نال رابطہ کر لیو۔ گھوڑی اچھی سی، جیہڑا کوئی بندہ ڈیرے تے رکھن واسطے لینا چاہندا ہووے نا کہ اسی ڈیرے تے رکھ کے شوق کرنا جے، تے اوہدے واسطے بہت اچھی چیز آ۔ اوہ دوست بڑی کہہ لو کہ ہلن والی شے سی۔ ایمن میری ویڈیو بنا رہیا تے میں لوکاں دی ویڈیو بنا رہیا۔ تے چلو دوستو، اج دی ویڈیو دا ایتھے اختتام کردے آں۔ نمبر تہانوں اسی دس دتا جناب، نال نال فیر میں اجازت دیو۔ اللہ حافظ۔